أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب دے سپاہی آپس چ بھائی رب دے سپاہی آپس چ بھائی سائیں دے صحابہ جنت دے راہی رب دے سپاہی آپس چ بھائی رب دے سپاہی آپس چ بھائی سائیں دے صحابہ جنت دے راہی رب دے سپاہی دشمن دے سامنے ڈٹ کے کھڑے ہیں ہر ایک میدان وچ فاتح بنے ہیں دشمن دے سامنے ڈٹ کے کھڑے ہیں ہر ایک میدان وچ فاتح بنے ہیں اللہ دے شیر مومن غازی اللہ دے شیر مومن غازی سائیں دے صحابہ جنت دے راہی رب دے سپاہی رب دے سپاہی شجاعت انہاں دی جانے زمانہ تائیوں زمانہ انہاں دا دیوانہ شجاعت انہاں دی جانے زمانہ تائیوں زمانہ انہاں دا دیوانہ تائیوں زمانہ انہاں دا دیوانہ گئے جس میدان چ لوٹے نہ خالی گئے جس میدان چ لوٹے نہ خالی سائیں دے صحابہ جنت دے راہی رب دے سپاہی آئے بدر وچ 313 ہزاراں بجائے بہادر دلیراں آئے بدر وچ 313 ہزاراں بجائے بہادر دلیراں بھاویں سی تھوڑے جت لئی بازی بھاویں سی تھوڑے جت لئی بازی سائیں دے صحابہ جنت دے راہی رب دے سپاہی رب دے سپاہی پڑھ تو انہاں دی عظمت شان چ رضی اللہ عنہم آیا قرآن چ
پڑھ تو انہاں دی عظمت شانچ رضی اللہ عنہم آیا قرآنچ اللہ راضی اے رب تے راضی اللہ راضی اے رب تے راضی سائیں دے صحابہ جنت دے راہی رب دے سپاہی عابد صحابہ ساجد صحابہ میرے سونے رب دے مجاہد صحابہ عابد صحابہ ساجد صحابہ میرے سونے رب دے مجاہد صحابہ الیاس اوسر پکے نمازی الیاس اوسر پکے نمازی سائیں دے صحابہ جنت دے راہی رب دے سپاہی آپس بھائی رب دے سپاہی آپس بھائی سائیں دے صحابہ جنت دے راہی رب دے سپاہی مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں آج دے خطبہ جمعۃ المبارک اندر وعدے با مطابق شجاعت صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دے حوالے نال چند معروضات عرض کرانگا۔ حضرات محترم صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دی زندگی دا ہر پہلو قابل دید اور قابل رشک ہے۔ جس طرح صحابہ سیرت و کردار گفتار و وہار دے حوالے نال بے مثال سن، اسی طرح صحابہ کرام اندر اللہ نے شجاعت بھی کمال دی رکھی، بہادر دلیر نڈر بے خوف و خطر، دشمن دے سینے تے چڑھ کے نعرہ تکبیر بلند کرنے والے لوگ۔ یہ بات بھی حقیقت ہے کہ صحابہ بڑے نرم دل انسان سن، یہ بات حقیقت ہے کہ صحابہ اکرام بڑے اچھے اخلاق والے بڑیاں سونیاں عادات والے سن، یہ بات حقیقت ہے کہ صحابہ رحم دل اور محبت و پیار کرنے والے درگزر کرنے والے سن، مگر انہاں ساریاں باتاں دے باوجود صحابہ بہادر اور شجاعت والے بھی سن۔ ایسا نہیں سی کہ صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دے سامنے اللہ تعالیٰ دی توہین کیتی جائے، رسول رحمت صلی اللہ علیہ وسلم دی توہین کیتی جائے، اللہ دے قرآن دی توہین کیتی جائے تے صحابہ سر سٹ لیندے سن۔ نہیں نہیں، صحابہ دشمن دے سینے تے وار کر دے سن۔ تسی جتنے نوجوان بھائی میرے سامنے آ کے بیٹھے ہو، آج دا خطبہ جمعۃ المبارک بالخصوص نوجواناں واسطے، ڈر جانا، گھبرا جانا، پریشان ہو جانا، یہ صحابہ دا وطیرہ نہیں۔ صحابہ اللہ دی ذات تے توکل کر کے اپنیاں سواریاں سمندراں پا دیا کر دے سن۔ جنگ بدر دا موقع ویکھ لو، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ویکھیا میرے نال 313 ادھر 1000 دا لشکر، ساڑھے افراد بھی تھوڑے ہتھیار بھی تھوڑے، ادھر افراد بھی زیادہ ہتھیار بھی زیادہ، کی بنے گا؟ اللہ دی بارگاہ سجدہ ریز ہو۔ اللہ پوری زندگی دی جمع پنجی لے کے آیا،
جی آج 313 بدر دے میدان اندر کٹ دیتے گئے تے اللہ تیرا نام لین والا باقی کوئی نہیں ہوئے. صحابہ تھوڑے نے، صحابہ نو پتہ ہے ساڑھے کو ہتھیار تھوڑے نے، سامنے افراد زیادہ. کسی صحابی نے یہ نہیں آکھیا اللہ دے نبی سانو مروان واسطے لے آئے ہو. انہیں بندے، انہیں ہتھیار، انہیں سواریاں، اسی مٹھی پر لوگ انہاں دے مقابلے ہتھیار بھی کوئی نہیں ساڑھے کو. نہیں صحابہ کہنے لگے اللہ دے محبوب پیغمبر پریشان نہیں ہونا، اسی موسیٰ علیہ السلام دے آواری انہاں دی قوم نہیں جو کھان پین دی واری تے توڑے نال ہون تے لڑن دی واری کہنا موسیٰ تو جانے تے تیرا رب جانے علیہ السلام. لڑن دی واری دوڑ جان. فرمایا اسی توڑے صحابہ ماں، اسی توڑے ناڑا جتھے توڑا پسینہ گرے گا سونے اسی اپنے خون دیاں ندیاں بہا چھڑاں گے. پریشان ہون دی ضرورت نہیں سونے، جدوں تک ساڑھے خون دا ایک قطرہ باقی ہے، ساڑھی نسل دا ایک بچہ باقی ہے، توڑے تے سونے آنچ نہیں آن دیاں گے. کھڑے ہیں ڈٹ کے میدان اندر، تھوڑے ضرور ہاں پر ڈرن والے نہیں. ایسے پیغمبر اسلام دے شجاعت رکھنا. معوض و معاذ دا واقعہ تے توڑے سامنے ہے نا. کم سے نوجوان جوانی نو چڑھ دے پہنے کہنے نے سونے ہو اسی بھی بدر جانا ہے. فرمایا تسی بچے ہو، اللہ دے نبی اسی لڑاں گے، اسی اپنی جان دا نظرانہ پیش کریں گے. تو ایک روایت دے اندر آندہ ہے نبی پاک علیہ السلام نے نا ایک انہاں دونوں وچوں ایک جڑا تھوڑا جا جسم دے لحاظ نال مضبوط سی نا، آقا علیہ السلام نے فرمایا چل توں چلا جا تے دوسرے نو کیا تو رہن دے. تے دوسرا آگے آکے نبی پاک علیہ السلام نو کہن لگا اللہ دے نبی تسی انہوں کس بیس تے کیا ہے، کس بیس تے کیا ہے بھی اے چلا جائے جنگ دے اندر تے میں نو رہن دیتا جائے. فرمایا تیرے نالوں طاقت والا ہے. فرمایا اللہ دے نبی میری کشتی کرا لو، کھول کراؤ جے میں نو ٹھا لواں تے پھر تے میں جان دے قابل ہے نا. اتنا جذبہ صحابہ دے دل اندر. یعنی انہوں نے اے نہیں ہے بھی اسی رہ جائیے گھر بیٹھ جائیے لڑن انہوں نے جو مردی معاملہ ہے. نہیں صحابہ دے بچے قربان کر دے سکتے. آؤ ذرا صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دی سیرت نو اس انداز نال بھی ویکھی. شجاعت صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین کتنے دلیر اور بہادر سن. اپنی جان دی، مال دی، خاندان دی فکر نہیں سی کر دے صحابہ. اللہ دے رستے نکل پہندے سن پھر اللہ نو یاد کر کے. اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے. اللہ رب العالمین فرما دینے محمد الرسول اللہ والذین معہو اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل. اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا. اللہ رب العالمین فرما دینے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اسی اپنے پیغمبر نو رسالت عطا کیتی ہے. فرمایا والذین معہو تے جڑے میرے پیغمبر دے ساتھی نے، جڑے میرے نبی دے جانی سارو وفادار نے. فرمایا اشداء علی الکفار کافران دے نال سختیاں کرن والے، کافران دے نال نفرت رکھن والے نے. رحماء بینہم آپس اندر محبت کرن والے، ایک دوجے نال پیار کرن والے نے. تراہم رکعا سجدا
یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ فرماندے نے کتے تسی ویکھو گے سجدے دی حالت اندر کتے تسی ویکھو گے رکوع دی حالت دے اندر تے سارے عمل اللہ دی رضا واسطے کر دینے اللہ اکبر میرے پیغمبر دا ساتھ نبھایا اللہ دی رضا واسطے اللہ دے دشمنوں دے نال قتال کر دینے اللہ دی رضا واسطے حضرات محترم آپس اندر پیار کر دینے اللہ دی رضا واسطے نماز پڑھ دینے اللہ دی رضا واسطے اللہ فرما دینے قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین فرمایا محبوب اعلان کر دیو میرا جینا میرا مرنا میری نماز میری قربانی سارا کو اللہ واسطے وے تے صحابہ کرام رضوان اللہ علیہم مجمعین دا ہر عمل فضلا من اللہ ورضوانا سب کو اللہ واسطے وے اللہ فرماتے نے سیماہم فی وجوہہم من اثر السجود فرمایا نمازاں پڑھ پڑھ کے اللہ دی بارگاہ سجدے کر کر کے انہاں دیاں پیشانیاں تے جناب نشان بن چکے نے اللہ فرماتے نے وہ عظیم لوگ نے یہ عظیم گروہ نے جنہاں دے بارے مولا فرماتے نے سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ و مثلہم فی الانجیل مولا کریم فرماتے نے اس گروہ دا ذکر اسی تورات اندر بھی کیتا ہے ان صحابہ دی عظمت دا ذکر اسی انجیل اندر بھی کیتا ہے حضرات محترم صحابہ و عظیم جماعت نے جنہ دی شجاعت اللہ نے تورات و انجیل بیان کیتی ہے جنہ دا کردار اللہ نے پہلیاں کتاباں اندر بیان کیتا ہے جنہ دی بہادری تے دلیری دے چرچے اللہ نے پہلیاں کتاباں دے اندر بیان کیتے نے حضرات محترم غور کرے آجے توجہ کرے آجے اللہ دے قرآن دے کو اور مقام ہے تے رب العالمین نے نا اتوی صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دیا بڑیاں پیاریاں صفتاں بیان کی دیا نے اللہ فرماندے نے لا تجدو قوما یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ورسولا ولو کانوا آباءہم او ابناءہم او اخوانہم او عشیرتہم اولئک کتب فی قلوبہم الایمان وأیدہم بروح من ویدخلہم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون اللہ رب العالمین نے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دی بڑی سونی سیرت بیان کی تھی بڑا پیارا کردار بیان کیتا ہے اس مقام تے اللہ فرماتے نے لا تجدو قوما یؤمنون باللہ والیوم الآخر اللہ مولا کریم فرماتے نے لوگو او لوگ جڑے اللہ دی ذات تے ایمان لے آئے پھر قیامت دے دن تے ایمان لے آئے اللہ فرماتے نے یا اللہ اکبر یوادون من حاد اللہ ورسولا فرمایا اے جڑے لوگ نے اللہ تے اللہ دے دشمنان دے نال محبت نہیں کر دے اللہ تے اللہ دے باغی اللہ تے اللہ دے رسول دے باغیاں دے نال انہاں دا کوئی تعلق کوئی نہیں ہے امام دا انہاں نال نفرت دا اظہار کر دینے اللہ رب العالمین فرمان دینے وَلَهُ كَانُوا آبَاءَهُمْ أَوْ أَبْنَاءَهُمْ
آباءہم او اخوانہم او عشیرتہم، فرمایا انہاں دا پاویں باپ کیوں نہ ہوئے، انہاں دا پاویں پتر کیوں نہ ہوئے، پاویں انہاں دا بھائی کیوں نہ ہوئے، پاویں انہاں دا کوئی قریبی رشتہ دار کیوں نہ ہوئے، اگر وہ اللہ تے اللہ دے رسول دا جناب دشمن ہے، اللہ تے اللہ دے رسول دا باغی ہے، پھر اہل ایمان دا دے نال کوئی تعلق نہیں، اہل ایمان دیوں دے نال کوئی محبت نہیں، اہل ایمان دا دے نال کوئی پیار نہیں۔ اللہ فرماندے نے اولائکا کتب فی قلوبہم، اللہ اکبر، فی قلوبہم الایمان وایدہم بروح من، اللہ رب العالمین فرماندے نے اے عظیم لوگ نے جنہاں دے سینے اندر اللہ نے ایمان نو لکھ چھڑے آئے، اللہ نے ایمان نو مزین کر چھڑے آئے، تے اللہ نے اپنی روح دے ذریعے انہاں دی نصرت فرمائیے۔ اللہ اکبر فرمایا وَيُدْخِلُهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا، مولا کریم فرماندے نے اس عظیم گروہ واسطے کائنات دے رب نے ایسا باغ تیار کیتا ہے جدے تھلے اللہ نے دودھ تے شہد دیاں نہراں جاری کر دیتیاں نے، خالدین فیہا، اے ہمیشہ ہمیشہ اس باغ اندر رہن گے۔ تے کہ اللہ تعالیٰ نے بڑی بڑی گل کیتی ہے، پوری دنیا دے لوگ جڑے صحابہ تے تبرہ بول دینے، جڑے صحابہ دے ایمان تے شک کر دینے، جڑے صحابہ نو معاذ اللہ مندہ بول دینے، جڑے صحابہ تے تبرہ بازی کر دینے، اللہ نے سارے لوگاں دا منہ بند کیتا۔ اللہ فرما دینے رضی اللہ عنہم ورضوان، اے اسی اینا تے راضی ہو گئے، نبی دے صحابہ ساڑھے تے راضی ہو گئے، میں صحابہ تے راضیاں، صحابہ میرے تے راضی نے۔ تے اگلی گل سن لو فیصلہ بادیو، اللہ فرما دینے اولائکا حزب اللہ، فرمایا لوگوں یاد رکھو اے میرے پیغمبر دے صحابام لوگ نہیں، اے میرے سپاہی نے، اے میرے فوجی نے، اے میرا گروہ نے۔ اللہ اکبر، ذات محترم، تے تسی کی خیال کر دیو جڑا اللہ دا گروہ ہوئے، جڑے رب دے سپاہی ہوون، جڑے رب دے مجاہد ہوون، جڑے رب دے اللہ اکبر جناب لشکر دے اندر ہوون، انہاں دے ایمان تے شک کیتا جا سکدا ہے، انہاں دی سیرت کردار تے شک کیتا جا سکدا ہے، حضرات محترم کدی نہیں کیتا جا سکدا۔ تے جڑے رب دے سپاہی ہون انہاں تو ود کے دلیر کون ہوئے گا، انہاں تو ود کے شجاعت والا کون ہوئے گا۔ آج بندے کہندے جی پوری دنیا دے اندر پاکستان دی فوج نمبر 1 فوج ہے، کادے لئی اخے دلیری بڑی ہے، بہادری بڑی ہے، شجاعتی بڑی ہے، دشمن دے مقابلے دے اندر کھڑی ہو جاندی ہے تے دشمن دوڑ جاندا ہے۔ اللہ اکبر، اسی آج جناب اپنے ملک دی جناب دفاعی پوزیشناں نو ویکھ کے اور دفاع والے دن نو سیلیبریٹ کرنے ہاں، ساڈی فوج نے منہ توڑ جواب دیتا جناب۔ اللہ اکبر، ہندوستان دے لوگاں نو تے مینوں دسو میرے مسلمان بھائیو، او تواڈے ملک دی فوج پوری دنیا دی نمبر 1 فوج ہے، تواڈے ملک دی فوج بڑی بہادر تے بڑی شجاعت والی فوج ہے، میں بھی مننا وا تسی بھی مندے ہو۔ تے کی خیال ہے جڑی فوج میرے اللہ دی فوج ہے، جڑے سپاہی رب دے سپاہی نے، اے کتنے بہادر تے دلیر ہونگے۔ تے اگے اللہ فرماتے نے اے میرے سپاہی کامیاب کامران نے، تے اللہ دی فوج ہی کامیاب ہے، اللہ دے پیارے ہی کامران نے۔ حضرات محترم کی پتہ لگا صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین، میرے پیغمبر دیو یار، میرے نبی دے جانی سار جڑے نے، اللہ تعالیٰ دے سپاہی نے، بہادر دلیر نے، شجاعت والے میرے پیغمبر دے صحابہ۔ اگر تسی توجہ کرو نا تے میں تنو محبت دی گل سنانا پیار والی۔ اللہ اکبر، رب تے او راضی تے رب او نا تے راضی، رب تے او راضی تے رب او نا تے راضی، باقی سب کچھ دھوکہ بازی، باقی سب کچھ دھوکہ بازی، میں قرآن کھول کھول کے وکھاواں گا،
میں تاں رتبے صحابہ دے سناواں میں تاں رتبے صحابہ دے سناواں او کوئی جلدا ہے تاں جلے میں جلاواں میں تاں رتبے صحابہ دے سناواں میں تاں رتبے صحابہ دے سناواں کیوں نہ سناواں میں اکثر کیا کرنا اپنی تقریر دے اندر لوگ آج بڑھ چڑھ کے کہندے نے پاک فوج زندہ باد ہے ہر جگہ تے اپنی فوج دا دفاع کر دینے کادے لئی انہاں پاکستان دا دفاع کیتا ہے تے میں انہاں فوجیاں دا دفاع کیوں نہ ہر پلیٹ فارم تے کراں جنہ اسلام دا دفاع کیتا ہے میرے پیغمبر دے صحابہ جنہ اسلام واسطے قربانیاں پیش کیتیاں نے میں صحابہ تو جوانی وار جاواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا کل وی او ہن رلے اج وی نی رلے کل وی او ہن رلے اج وی نی رلے دل نہ منے جدا او نال میرے چلے دل نہ منے جدا او نال میرے چلے رل ستے سونے یارانوں وکھاواں گا اے رل ستے سونے یارانوں وکھاواں گا میں تاں رتبے صحابہ دے سناواں گا میں تاں رتبے صحابہ دے سناواں گا میں صحابہ تو جوانی وار جاواں گا میں تاں رتبے صحابہ دے سناواں گا اللہ اکبر غور کرے اجے صحابہ ایڈے دلیر نے کہ اللہ دا دشمن اللہ دے رسول دا دشمن اگر انہاں دا سکا باپ بھی ہوئے اللہ اکبر انہوں ہی قتل کرنے واسطے تیار نے انہاں دا سکا پرا ہوئے انہاں دا اپنا بیٹا ہوئے قریبی رشتہ دار ہوئے صحابہ کرام رشتہ داریاں نہیں ویکھیا کر دے صحابہ کرام اللہ تے اللہ دے رسول دی محبت نو ویکھیا کر دے نے انہاں دی محبت بھی اللہ واسطے انہاں دی عداوت بھی اللہ واسطے اللہ فرما دے نے اللہ فرما دے نے اشداء علی الکفار رحماء بینہم صحابہ دی پہچانے صحابہ کافران واسطے سخت نے آپس اندر بڑے نرم نے پیار کرنے والے تے ساڑھا مزاج کی معذرت نال نوجوانو اللہ فرما دینے اہل ایمان دا شیوائے کہ اللہ تے اللہ دے دشمنان دے نال اہل ایمان دی کوئی محبت نہیں ساڑھے نوجوان نو پوچھ لیا جائے ہاں جی تو اڈا پسندیدہ بندہ کون ہے کسے سکھ دا نام لوے گا کسے یہودی دا نام لوے گا کسے عیسائی دا نام لوے گا کسے نچن ٹپن والے دا نام لوے گا کہ اللہ فرما دینے جڑے ایمان والے نے او تے اللہ دے رسول دے باغیاں تے دشمناں نال محبت ہی نہیں رکھ دے پاویں انہاں دا سکا باپ کیوں نہ ہوئے جنگ بدر اللہ تعالیٰ نے جنگ بدر دے اندر میرے پیغمبر دے صحابہ نو فتح یاب کیتا ہے 70 بندے بدر والیاں دے جناب مکے والیاں دے چودھری مار دیتے گئے نے تے 70 بندے قیدی بنا لے گئے نے حضرات محترم جدوں لے کے آئے نا مدینہ طیبہ دے اندر اور انہاں دے متعلق مشاورت ہون لگ گئی ہے ہاں جی انہاں قیدیاں دا کی کیتا جائے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دا مشورہ فرمایا سونے محبوبہ میں تے کہاں گا انہاں چھاڑ دیتا جائے اور انہاں کول جزیہ لے لیا جائے انہاں دے نال سودا کر لیا جائے اللہ اکبر کسے صحابی نے آکھیا ویسے ہی معاف کر دیتا جائے کسے نے آکھیا قتل کر دیتا جائے تے آقا پوچھ دینے عمر تیرا کی خیال ہے تیرا کی مشورہ ہے وہاں سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالی کتنا عظیم میرے پیغمبر دا صحابی حضرت عمر رضی اللہ تعالی فرما دینے اے جڑے دن گزر دے پہنے حضرت عمر دی شہادت دے دن باپ نے لکھیا ہے کہ یکم محرم نو آپ دی شہادت ہوئی اور باپ نے لکھیا ہے کہ جناب ذوالحجہ دیاں آخری تاریخاں دے اندر حضرت عمر رضی اللہ تعالی دی شہادت ہوئی جناب عمر فرما دینے سونے ہو جے میرے کل پوچھنا چاندے ہو جے میری رائے لینا چاندے ہو تے پھر میرا دل تینج کر دائنا اللہ اکبر میرے رشتہ دار میرے حوالے کیتے جاون ابو بکر دے حوالے عثمان دے حوالے علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہم دے حوالے کر دیتے جاون تے پھر سانو تلواراں دے دتیاں جاون میں اپنے رشتہ داراں نو ہتھی مار دیواں ابو بکر اپنے رشتہ داراں نو آپ مار دے وے اللہ اکبر عمر
اس گل دا کی مطلب ہے؟ فیصلہ بادیو میرا تصور کہندا ہے میرے عمر فرماندے ہونے نے سونے ہو گل اے نہیں گل تے قتل کرن دیئے نا اللہ اکبر کوئی بھی قتل کر سکتا ہے مگر اپنے اپنے رشتہ دارانو مار کے دنیا والے نو پیغام دینا چاہنے ہاں پیغمبر دے صحابہ ایڈے وفادار نے کہ اللہ دے رسول دی محبت اندر ایڈے مخلص نے انہاں نو اپنا باپ ایڈا پیارا نہیں جنہ اللہ دا رسول پیارا ہے اپنی اولاد ایڈی پیاری نہیں جنہی رب دی محبت پیاری ہے اپنے رشتہ دار ایڈے پیارے نہیں جتنا سنو قرآن و سنت نال پیارے صحابہ نے کیٹا سونا پیغام دیتا ہوئے کوڑیا تو اٹھنا ہے تے صحابہ تے تبرہ بادی کرنا ہے میرے نبی دے یارانو مندہ بولنا ہے نبی پاک تے صحابہ دے امام تے شک کرنا ہے جڑے اللہ دے رسول واسطے اپنا قوم قبیلہ تے رشتہ دار تے اپنے عزیز و اقارب نو مارن واسطے تیار ہوئے کھلوتے نے اللہ اکبر عام لوگ نہیں اولئک حزب اللہ الا ان حزب اللہ ہم المفلحون اے سپاہی رب دے سپاہی اے شہر اللہ دے شہر نے اور اللہ دا گروہ کامیاب ہے حضرات محترم توجہ کرے آجے میں صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دی شجاعت دے چند واقعات توڑے سامنے رکھا اللہ اکبر صحیح بخاری دا واقعات توڑے سامنے رکھنا میرے نبی دا پہلا یار سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ کون صدیق اکبر حالانکہ نبی پاک فرماتے نے میری امت دے اندر سب تو زیادہ رحم دل انسان ابو بکر صدیق اللہ اکبر بڑا نرم دل بندہ رحم دل بندہ ہے مگر جان دیو جتوں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے کہ یہودی نو ویکھیا نا جڑے یہودی نے میرے اللہ نو گالی دیتی میرے رب نو مندہ بولیا تے حضرت ابو بکر صدیق نے انہاں دے کول جا کے انہاں دے جناب لشکر دے ہون دے باوجود عوام دے ہون دے باوجود اس جناب یہودی رات دے چہرے تے تھپڑ جا کے ماریا اینو شجاعت کیا جاندا ہے اینو دلیری کیا جاندا ہے اینو بہادری کیا جاندا ہے کہ دشمن جناب کثیر تعداد اندر موجود نے تے ابو بکر کلا اوتھے موجود ہے تے جدوں رب دی توہین والا جملہ اس ظالم دی زبان وچوں ابو بکر صدیق نے سنیا ہے تے رہ نہیں ہویا ڈرے نہیں گھبرائے نہیں ٹینشن نہیں لئی اینے بندے نے تے میرا کی بنے گا اللہ اکبر فرمایا اشداء علی الکفار کافراں واسطے بڑے سخت میرے پیغمبر دے صحابہ تھپڑ مارے ہنا اللہ اکبر تے دوسرا واقعہ بھی صحیح بخاری دا جڑا میں تنوں سنان لگا سی حضرات محترم نبی پاک علیہ السلام نے مکے اندر اعلان نبوت فرمایا تے میرے پیغمبر مکے والیاں نوں نا رب دی توحید سنان دے پینے رب دی وحدانیت دا درس دین دے پینے تے ایک ظالم اگے ودیا اونے اپنا پٹکا نبی پاک علیہ السلام دے گلے وچ پایا تے اونوں جرا مروڑنا شروع کر دیتا نبی پاک علیہ السلام دی گردن مبارک جڑی ہوندے اندر حضرات محترم کٹی گئی ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام نو تکلیف ہوندی پئی ہے کسے نے صدیق اکبر نو پیغام دیتا ابو بکر تیرے سونے یار نو مکے والے مار دے پہنے نبی پاک علیہ السلام نو مکے والے اذیت دے پہنے تے ابو بکر کلے ہی دوڑدا آیا تے اس بھرے مجمع دے اندر آ گیا کلے ہی دوڑدا آیا اللہ اکبر لوگاں نبی پاک نو پکڑیا تے نبی پاک علیہ السلام تے تشدد کر دے پہنے تے میرے صدیق اکبر آئے نا تے آ کے لوگاں دے گال پہ گئے انہوں ماریا انہوں ماریا دوڑایا پجایا سائٹ تے کیتا لوگاں نو تے ابو بکر فرماندے نے لوگوں تو انہوں کی ہو گیا ہے اس اللہ دے بندے پیارے نو مار دیو جڑا تو انہوں ایک رب وال بلاندا ہے جڑا رب دی وحدانیت دا درس دیندا ہے کامیابی تے کامرانی دا پیغام دیندا ہے جڑا تو انہوں جہالت تو کڑ کے علم والی دنیا چلے آنا چاہتا ہے تسی اس نبی تے تشدد پہ کر دے دے حضرات محترم مشرکین مکہ درجنوں حضرت ابو بکر صدیق ول دوڑے تے ابو بکر صدیق نو مارنا شروع کر دیتا اللہ اکبر پیغام شجاعت دا دیندا پیاواں میرے نبی دے یار ایڈے دلیر نے اے نہیں سی سوچ دے بھی اگے بندے کنے نے اے نہیں سی سوچ دے کہ میں کلا تے میرے کو ہتھیار کوئی نہیں بس رب دی رضا واسطے اللہ دی ذات تے توکل کر کے اتر جاندے سن میدان اندر اے
نے اللہ دے سپاہی اللہ فرماندے نے اولائک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون میرے رب دے سپاہی جڑے نا شجاعت صحابہ جے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ دی شجاعت دی گل کرا زمانہ مثالاں دیندا ہے میرے عمر دی شجاعت دی حضرات محترم کون عمر ہے جنہوں میرے پیغمبر اللہ کو مانگ مانگ کے لے آئے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ بیان کر دینے لوگو عمر دیان نڑ اللہ تعالیٰ نے اسلام نو عزت عطا کر دیتی ہے اسلام نو روب عطا کر دیتا ہے اسلام نو ولولہ عطا کر دیتا ہے اسلام دی حیبت اللہ نے پیدا کر دیتی ہے حضرت عمر آئے اسلام اندر حضرت عمر نے کلمہ پڑھ لیا نبی پاک دا اسلام نو روب لب گیا تے مکے آڑے لوک لوک کے گلن کرن لگ پہ لو بھی عمر بھی مسلمان ہو گیا جے تے آئے دن جناب تقویت اختیار کر دے جاندے نے آئے دن جناب اسلام مضبوط ہوندہ پہ آئے اور عمر ورگا شجاع آدمی مسلمان ہو گیا ہے پھر دنیا جان دیئے جڑے صحابہ چھپ کے نمازاں پڑھیا کر دے سن حضرت عمر رضی اللہ تعالیٰ علل اعلان لے کے گئے مکے دے اندر صحابہ نو مسجد حرم دے اندر لے کے فرمایا مکے آڑے ہو میں عمرہ میں خطاب دا پتر ہاں تسی میں نو چنگی طرح جان دے جے آج میں نبی پاک دے یارہ نو لے کے آ گیا جے نماز مسجد حرم اچ پڑھی جائے گی چھپ کے نہیں لوک کے نہیں سریام پڑھی جائے گی جدہ جدہ حوصلہ پوے جدہ جدہ دل کرے آ جائے عمر دے مقابلے اندر جدہ دل کر دے بچے یتیم کران نو جدہ دل کر دے بیوی بیوہ کران نو آج عمر آگیا میدان اندر کھڑا ہے مکے دے بازار اندر جدہ دل کر دے آ جائے میرے مقابلے اندر تے دشمن کافر کران چواڑ کے کمبن لگ گئے عمر آگیا ہے عمر آگیا ہے اللہ اکبر عمر رضی اللہ تعالیٰ عنہ اللہ نے ایٹی شجاعت عطا کی تھی آقا فرماندے نے عمر پہ آ رہے اللہ نے تینوں ایڈا روب دیتا ہے جس بازار بھی چولنگ جانا ہے شیطان بھی تیرا رستہ چھڑ جاندہ ہے واہ عمر پہ آ رہا ایڈا روبدار میرے پیغمبر دا صحابی عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں عمر دے نام دا نعرہ کفر تے بھاریے عمر جرار نو جان دی خلقت ساریے عمر جرار نو جان دی خلقت ساریے عمر نو نہیں پہچانیاں کالیاں کھنڈراتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں ابن خطاب جو بولن لئی لب کھول دائے ابن خطاب جو بولن لئی لب کھول دائے بان جان دے قرآن عمر جو بول دائے بان جان دے قرآن عمر جو بول دائے کھول بخاری مسلم ترمذی مشکاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں اوے پتر خلالی ماما تو جان فدا کر دے عمر دا چنگیاں نسلاں والے حیا کر دے پتر خلالی ماما تو جان فدا کر دے عمر دا چنگیاں نسلاں والے حیا کر دے عمر دا چنگیاں نسلاں والے حیا کر دے تے پیڑے آپ وخامن اپنیاں اوقاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں کون عمر اللہ اکبر روک سفر نو
روک سفر نو حکم غلام نو روک سفر نو حکم غلام نو جاری سواری اتے بہ جا پیدل میری واری سواری اتے بہ جا پیدل میری واری قدم چ ڈگ پہ پادری پڑھ کے توراتا عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں میرے پیغمبر دے صحابہ کتنے شجاع لوگ نے حضرات محترم جنگ بدر دے اندر جدوں مشرکین مکہ دے وڈے وڈے مارے گئے نا تے آن والے نے اطلاع دیتی مکے دے اندر اوے مکے دے نوابو تواڈے وڈے وڈے بزرگاں نوں نبی پاک دے صحابہ بدر دے کنویں چ سٹ دیتا جے مار دیتا ہے عتبہ بھی ماریا گیا شیبہ بھی ماریا گیا ابو جہل بھی ماریا گیا امیہ بھی ماریا گیا بڑے بڑے وڈے لیڈر مارے گئے تے مکے والے حیران پریشان ہو گئے 313,000 بندے نوں کیویں شکست دے گئے نے اللہ اکبر حضرات محترم گل تھوڑیاں بہتیاں دی نہیں گل ارادیاں دی ہے گل بہادری دی ہے گل شجاعت دی ہے گل رب دی ذات تے توکل دی ہے اللہ اکبر اللہ تعالی چاہے تے چڑیاں کولوں باز مرا دیندا ہے اللہ چاہے تے جناب چھوٹیاں چھوٹیاں بابیلاں کولوں ہاتھی مرا دیندا ہے رب دیاں مرضیاں نے حضرات محترم حیران پریشان ہو گئے تے حضرت عمیر بن وہب رضی اللہ تعالیٰ اجے کلمہ نہیں پڑھیا امیہ دے پتیجے لگ دینے تے امیہ دے بیٹے حضرت صفوان بن امیہ رضی اللہ تعالیٰ اجے نویں کلمہ نہیں پڑھیا تے اس غم دے اندر بیٹھ گئے اللہ اکبر تیم وچ بیٹھیاں مشورہ پہ کر دینے تے عمیر بن وہب کہن لگا صفوان اگر میرے تے قرضہ نہ ہوندا نا تے مینوں اپنے بعد اپنی اولاد دے جناب اللہ اکبر معاملات دا فکر نہ ہوندا تے میں ہنے ہی جانا سی تلوار لے کے تے معاذ اللہ استغفر اللہ نبی پاک علیہ السلام نو قتل کر دینا سی تے صفوان کہن لگا اگر ایک گل لے تے میں تیرا سارا قرضہ اتارنا وا تے میں گارنٹی دینا اگر تینوں کچھ ہویا تیرے اہل و عیال دی ساری ذمہ داری میرے تے ہوئے گی جانا تو عمیر تے جا نبی پاک علیہ السلام نو معاذ اللہ شہید کر دے اے عمیر بن وہب مکیوں چلیا جناب انہیں تلوار نو زہر الود کیتا انہیں اپنی تلوار نو پورا تیار کیتا انج کپڑے دے اندر لپیٹی تلوار تے مدینہ طیبہ چا گیا انج مسجد نبوی دے قریب سواری تو اتریا نا ایدی تلوار تے حضرت عمر رضی اللہ تندی نظر پہ گی تے حضرت عمر نے فوری صحابہ نو الرٹ کیتا اے جڑا رب دا دشمن آندا پیا اے اے دا مینوں خطرہ اے اے بری نیت لے کے پیا آندا اے تے جوہری نبی پاک علیہ السلام کول گئے فرمایا سونے محبوبہ عمیر بن وہب آندا پیا اے تے اجازت دیو میں عمیر نو قتل کر چھڈاں میں دی گردن اڑا چھڈاں ایک ہی سوچ کے پیاندا ہے کہ نبی دی حفاظت واسطے تھے بندہ ہی کوئی نہیں تے آقا فرماتے نے عمر مارنا نہیں بر عمیر نو میرے کو لے کے آ تے حضرت عمر نے حملہ کیتا عمیر بن وہب تے انہوں نے سنبھل نہیں نہ دیتا رب دے شیر نے تے پکڑ لیا گردن تو اس سے ہی کپڑے دے اندر انہوں دی گردن نو جکڑ لیا تے لے کے نبی پاک علیہ السلام کو لاگے صحابہ نے تلوارہ میانہ تو باہر کڑیاں ہوئیاں نے وہاں عمر کوئی فکر نہیں بھی دے کل تلوار ہے کوئی فکر نہیں بھی پوری تیاری نہاڑے مگر رب دا شیر لپ کے آتے پکڑ کے کچھیڑ کے لے آیا نبی پاک دے کول تے آقا فرماندے نے عمر عمیر نو چھڑ دے آزاد کر دے تے میرے کول بیٹھ دے میرے کول آن دینا بلایا تے فرمایا ہاں بھی عمیر کیویں آنے ہوئے تے مکر گئے کہنے لگے ویکھیا نا بھی نبی پاک دے صحابہ تے چکنڈے ہی بڑے نے میں تے حرکت کیتی تے میرے نہ ٹکڑے ٹکڑے کر دینے پھڑ کے کہنے لگا جی میں بدر والے قیدیاں دے بارے کو گل کرن آیا سی تے حضور فرماندے نے جڑا حتیم وچ مشورہ کیتا ہے او دا کی تو او سوچی پہ گیا بھی حتیم والا مشورہ کیڑا اللہ دے نبی مشورہ فرمایا جڑا صفوان نال معاہدہ کر کے آیا بھی میرا قرضہ تو لائیں تے میں قتل کر کے آنا تو حضرت عمیر بن وہب پریشان ہو گیا بھی اے تے اللہ دے نبی اللہ دی قسم ہے کہ میرے اور صفوان دے علاوہ تو اتھے بندہ ہی کوئی نہیں سی ساڈا آپس وچ مشورہ ہے تے تانوں کیویں پتہ لگا فرمایا میرے رب نے مینوں دس دیتا ہے کہ حضرت عمیر نے اوتھے ہی نبی پاک دا کلمہ پڑھ لیا کہ تسی واقعی اللہ دے سچے نبی ہو میرے پیغمبر دے صحابہ اللہ اکبر شجاعت دے نمبردار صحابہ نے جی حضرت عثمان رضی اللہ تعالیٰ دی گل کرا حضرات محترم ایڈی شجاعت والا نبی پاک دا صحابی جنگ بدر دی تیاری ہوندی پئی ہے حضرت عثمان رضی اللہ تعالیٰ دی اہلیہ سیدہ
سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہ شدید بیمار نے، مگر میرے عثمان فرماندے نے آقا جی مینوں بڑا شوق ہے، بڑی دل دی تمنا ہے، میں بھی بدر وچ شامل ہونا ہے، میں بھی کافراں نال قتال کرنی ہے، میں بھی اللہ دے رستے جہاد کرنا ہے۔ تے آقا فرماندے عثمان میں تیری جناب تڑپ تے تیری خواہش دا احترام کرنا، مگر میری بیٹی تے تیری بیوی بڑی سخت بیمار ہے، میں تیرے نال وعدہ کرنا عثمان تو اپنی بیوی دی تیمارداری کر، بدر دے اندر اللہ اکبر جنہ اجر اللہ بدر والیاں نوں دے گا اللہ انہاں اجر تینوں بھی تیری نیت دے مطابق دے گا، تے جو مال غنیمت دا حصہ باقی بدر والیاں نوں لبے گا تینوں بھی لبے گا۔ یعنی ایڈے شجاع لوگ نے، بیوی گھر بیمار پئی ہے، معاملات اپنے بھی سنبھالنے نے، مگر رب دے رستے اندر قتال کرنے واسطے صحابی رسول نوں بڑی تڑپ لگی ہوئی ہے۔ اللہ تعالیٰ نے ایویں تے نہیں آکھیا، فرمایا اولئک حزب اللہ الا ان حزب اللہ ہم المفلحون۔ میرے پیغمبر دے صحابہ حضرات محترم توجہ کرے آجے، غور کرے آجے، کتنی شجاعت والے، کتنے بہادر تے دلیر نے۔ ہن گل میں تانوں اللہ دے شعر دی سنان لگا، میں گل تانوں اسد اللہ دی سنان لگا۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی بہادری دا قصہ تانوں سنان لگا۔ اوے دنیا جان دی میرا علی رب دا شعر ہے، دنیا جان دی میرا علی کتنا بہادر ہے۔ حضرات محترم کیڑی کیڑی گل دی وضاحت کرا۔ نبی پاک علیہ السلام نے مکیوں ہجرت دا ارادہ بنایا، فرمایا علی جی سونیا، فرمایا علی سونیا اے میریاں جناب کچھ امانتاں مشرکین مکہ دیاں میرے کول نے، اے بھی تو سنبھال لے، تے رات میرے بستر تے آرام کرنا ہی علی، ایتھے آرام کرنا ہی سونا ہی، صبح امانتاں دے کے میرے پیچھے آ جانا ہے۔ تے حضرت علی رضی اللہ تعالیٰ نے نہیں آکھیا اللہ دے نبی اے تے تواڈے قتل دا منصوبہ بنائی پھردے نے، سونےو جو میں ایتھے سوواں گا تے میرے ٹکڑے ٹکڑے کر چھڈن گے، اللہ دے نبی مینوں مروان لگے ہو، اللہ دے نبی آپ جاندے پیو تے مینوں چھڈی جاندے، نہیں حضرت علی فرماندے نے سمعنا و اطعنا، اللہ دے نبی تہاڈا آرڈر آ گیا میں مان لیا، ٹھیک ہے سونےو جویں تہاڈا آرڈر ہے، بالی میں تیری شجاعت تے بہادری تے دلیری تو صدقے جاواں۔ حضرت علی رضی اللہ تعالیٰ بے خوف و خطر نبی پاک بے بستر تے سو گئے۔ اللہ اکبر رات نو مشرکین مکہ کئی قبیلے آندے نوجوان رل کے آئے، مارن لگے، انہاں ویکھیا اے تے محمد صلی اللہ علیہ وسلم ہے ہی نہیں نے، اے تے علی المرتضی ہے۔ اللہ اکبر جناب پیچھے چلے گئے، صبح حضرت علی نے امانتاں دتیاں، صحابی حضرت علی رضی اللہ تعالیٰ پوچھدا ہے علی سونیا اس رات تینوں ڈر نہیں لگیا، تینوں کیویں نیند آ گئی علی پیاریا کہ اللہ دے نبی دے بستر تے ستا تینوں پتہ ہے رات حملہ ہونا ہے۔ تے حضرت علی فرماندے واہ سونے علی تیرے ایمان تمہیں قربان جاواں، فرمایا اس رات جویں دی نیند آئی زندگی چ کدی آئی نہیں، ایڈی چنگی نیند کیویں جی؟ فرمایا سونے نبی نے آکھیا سی امانتاں دے کے صبح میرے پیچھے آنا ہے، تے میں اگے پیچھے کوئی پتہ نہیں کدوں موت آنی ہے، او دن مینوں یقین سی بھی رات نو تے نہیں آندی، حضور دے پیچھے جانا اللہ نبی کہہ کے گئے نے۔ ایمان ہونا چاہیے دا ایمان، ایڈے شجاعت والے میرے پیغمبر دے صحابی حضرات محترم جدوں نبی پاک علیہ السلام نو پتہ لگا کہ مشرکین مکہ مدینہ طیبہ تے حملہ کرنا چاہندے نے تے میرے پیغمبر صحابہ نو نال لے کے مدینے دیاں سائٹاں تے خندق کھود دتی ہے۔ میرے مسلمان بھائیو یہ گلاں سمجھن والیاں نے، صحابہ ساڈے واسطے مشعل راہ نے۔ اج کشمیر اندر کڈا ظلم پہ ہوندا ہے، فلسطین دے اندر ساڈیاں بہناں تے کڈا ظلم پہ ہوندا ہے، غزہ دے اندر چھوٹے چھوٹے بچیاں دے جناب ٹکڑے کر دیتے گئے نے، سانو خیال ہی کوئی نہیں، اسی فلماں تے گانیاں تے موسیقی تے جناب انہاں ڈرامیاں چ لگے ہوئے ہاں، سانو پتہ ہی کوئی نہیں، دعا ہی کدی نہیں کیتی۔ اگلے دن میں ایک ویڈیو کلپ ویکھدا میرا دل کم گیا ہے، بزرگ چٹی داڑھی والا بابا او دا جناب پوتی پوتا یا دوتی دوتا اون دے سامنے شہید ہوئے پے نے، جسم تے جناب لاشا کٹیا پھٹیا پیا ہے تے اپنے بچیاں نو پتہ ہے کی پیا کہندا سی، کہندا بچیو تسی دنیا تو چلے گئے ہو تے میری تے دنیا ویران ہو گئی ہے، تے اگر تواڈی نبی پاک نال ملاقات ہوئے نا ایک میرا پیغام سنے نبی نو دے آجے، انہوں کہا جے اللہ دے نبی جی اسی کٹے جا رہے سی مسلمان ستے پیس، اسی ذبح کیتے جا رہے سی تے مسلمانوں خبر ہی کوئی نہیں سی، اسی کدی دعا اچ نہیں انہوں یاد کیتا۔
ہر ٹائم اپنی دنیا اپنے نشے چ مغنا. میرے بھائی یاد رکھ تلک الایام نداولھا بین الناس. دن بدل جایا کر دینے جی وہ دن تیرے تے آگے تے پھر کی کریں گا. حضرت عمر رضی اللہ تعالیٰ فرماتے نے مینوں ڈر لگدا ہے اللہ دی ذات تو کہ میرے دور حکومت دے اندر کوئی کتا بھی پیاسا مر گیا تے مینوں پوچھیا جائے گا تے تواڈے تسی موجود ہو تے مسلمان کٹے جا رہے نے کتھے گئے مسلمان حکمران. 56 مسلماناں دے ملک نے دنیا دے اندر تے سارے حکمران مرے پے. کوئی آواز نہیں اٹھان والا انہاں واسطے. حالانکہ اسی اپنا جناب ماضی چیک کریے نا اسی اپنے اسلاف نو ویکھیے تے کتنے بہادر تے دلیر سن. حضرات محترم مشرکین مکہ آئے خندق کھودی پئی ہے بہت بڑی تے جدوں جناب وچ داخل ہوندے خندق دے صحابہ تو تیر برساندے تے مشرکین مکہ دوڑ جاندے تے انہاں دے اندر حضرات محترم مکے دا بڑا بڑا ایک پہلوان عمر بن عبد الود نامی بندہ مکے دا ایسا بندہ 1000 بندے نال کلا لڑ لیا کردا سی. اس تو طاقتور بندہ مکہ دی سر زمین تے کوئی نہیں. وہ جناب ویکھدا رہیا اونے جتھوں ویکھیا بھی جناب اے خندق جڑی اے دا جناب فاصلہ تھوڑا ہے اوتھوں پچھوں گھوڑا دوڑا گیا ہے تے اگے آ گیا نا تے اگے آ کے اونچی اونچی آوازاں مارن لگ گیا. ہے کوئی مدینے اندر مسلمان ایسا ماندا جایا جڑا میرے مقابلے چا جائے. میں عمر بن عبد الود پیا بولنا مانتے مکے چ میرے جڑا جوان ہی کوئی نہیں میرے تو تگڑا بندہ ہی کوئی نہیں میرے تو بڑا جنگ جوئی کوئی نہیں. تے شیر خدا حضرت علی رضی اللہ خدا اٹھے اللہ دے نبی مینوں اجازت دے ہونا میں جاواں دے مقابلے اندر. ایک روایت چاہتا ہے آقا فرماندے نے علی تم بیٹھ جا تینوں پتہ نہیں ہے عمر بن عبد الود یعنی بڑا دلیر تے بڑا بڑا پہلوان ہے. تے حضرت علی بار بار اٹھ جاون او پھر آ کے میں تے سنیا ہے کہ تسی کہندے ہو ساڈے مر کے جہنم میں جان گے تواڈے مر کے جنت جان گے. اللہ اکبر کسے جنت لینی ہے تے آؤ میرے مقابلے اندر. بڑیاں بڑیاں گلاں کرے تے نبی پاک علیہ السلام دا یار حضرت علی پھر کھڑا ہو جائے اللہ دے نبی مینوں جانتے دے ہونا مینوں جان دو. 3 مرتبہ نبی پاک نے منع فرمایا تے حضرت علی پھر کھڑے ہو جاندے اللہ دے نبی یہ سمجھی کی کھڑا ہے اے کی جاندا ہے کہ ساڈے اندر کوئی ایڈا دلیر ہی کوئی نہیں. اللہ دے نبی میں رب دا نام لے کے جانا لڑن واسطے. تے آقا فرماندے نے جا علی سونیا میرے نبی نے اپنی تلوار دیتی جناب علی المرتضی رضی اللہ تعالی نکلے میدان دے اندر آگے دے سامنے تے کہن لگے ہاں بھئی عمر کی کہنا چاہنا ہے کہندا کوئی دلیر ہے تے آئے میرے مقابلے اندر. تے حضرت علی فرماندے نے میں آ گیا تیرے مقابلے اندر. کہن لگا اچھا تو میرے مقابلے چاہیں کی تیرا نام ہے. تے حضرت علی فرماندے میرا نام علی بن ابی طالب ہے. اللہ اکبر. کہن لگا لے تو تے میرا بھتیجا لگنا ہے تینوں میں قتل نہیں کرنا میں تینوں قتل کرن دے اندر کوئی قتل کرن دا کوئی ارادہ نہیں رکھدا. تے حضرت علی فرماندے نے عمر میں تینوں قتل کرن دا پکا ارادہ رکھنا وا میں اج تینوں جہنم واصل کرنا ہے. وہ غصے اندر آ گیا. تے حضرت علی فرماندے نے عمر مینوں پتہ لگیا کہ تیرے سامنے 2 یا 3 گلاں رکھیاں جان تے اللہ اکبر تو جناب ایک گل پسند کر لیا کرنا ہے. کہندا 10 کی گلاں نے فرمایا پہلی گل اے وے کہ اللہ دے رسول دا کلمہ پڑھ لے تے آ جا اسلام اندر تینوں پناہ لب جائے گی. کہن لگا نہیں مینوں اس چیز دی کوئی ضرورت نہیں. تے فرمایا گل سننا پھر واپس چلا جا اپنے گھر مکے میں تینوں مارنا نہیں. اللہ اکبر چلا جا تینوں آزاد کرنا. کہن لگا لے تو جناب بچہ ہو کے میرے سامنے جدیاں حضرت علی چڑھتی جوانی اندر سن چڑھ دی جو قادوی درمیانہ سی جناب علی المرتضی رضی اللہ تعالی. کہن لگا تو جناب ایک بچہ ہو کے مینوں تڑیاں لانا میں مکے واپس نہیں جانا مکے والیاں بیبیاں مینوں تانے مارن گیاں. علی تو چلا جا جان بچا لے. تے حضرت علی فرماندے نے عمر تینوں مکے دیاں بیبیاں تانے مارنے نے جے میں تینوں مارن دے بغیر لوٹیا مینوں جنت دیاں حوراں تانے مارنے نے میں نہیں جانا انج نہیں جانا. اللہ اکبر. تے تیسری گل پھر آ میرے مقابلے اندر وار کر میرے تے میں تینوں ٹھیر کراں. کہن لگا یہ گل ٹھیک ہے. حضرات محترم عمر نے وار کیتا. عمر نے حضرت علی المرتضی رضی اللہ تعالی ایڈا بہادر ہے کہ 1000 بندے نال کلا لڑ
لیندا ہے تے حضرت علی تے وار کیتا اتنا جناب زوردار وار سی کہ حضرت علی رضی اللہ تعالی نے ٹال اگے کیتی ٹال چیری گئی کٹی گئی حضرت علی رضی اللہ تعالی دے سر مبارک کے تھوڑا زخم آ گیا تے حضرت علی رضی اللہ تعالی نے دا وار روک لیا رب دی توفیق نال تے حضرت علی فرماندے نے امر ہن رب دے شہر دا وار آن لگائی ہن میرا وار بھی ویکھنا حضرت علی نے جمپ مار کے وار کیتا اینو اپنے آپ تے ایڈا مانے اینے اپنی جناب زرہ بھی اگے نہیں کیتی اپنی ٹال بھی اگے نہیں کیتی کندہ اگے کیتا اندہ تیرا وار تے میرے کندے روک لینا ہے پر حضرت علی دا وار ایڈا زوردار سی کندے تے وجیا کندہ کٹ کے دل نو چیردہ ہویا تھلے چلا گیا اللہ اکبر تے دو حصے ہو کے زمین تے ڈگیا عمر بن عبدالود اللہ اکبر صحابہ کرام نے نعرہ ماریا تے کہن لگے اللہ اکبر تکبیر دا نعرہ گونجیا تے نبی پاک نو پتہ لگ گیا علی نے عمر بن عبدالود نو واصل جہنم کر دیتا ہے تے حضرت عمر فرمان لگے علی جیڑی عمر بن عبدالود نے زیرہ پہنی ہوئی ہے مکے چ سب تو قیمتی زیرہ ہے سب تو مضبوط زیرہ ہے زیرہ تے اتار لے تے حضرت علی فرماندے نے جدوں میں اندے تے وار کیتا نا او دا جسم کٹیا گیا تے اندہ تہ بند کھول گیا تے میں آکھیا میں سالت چنوں بے پردہ نہیں کرنا او دا تہ بند کھول گیا صحابہ شجاع بھی سن تے غیرت والے حیا والے بھی سن تہ بند کھول گیا میں ان دی زرہ نہیں اتارنی حضرت علی رضی اللہ خطان دی شجاعت فتح خیبر دا موقع تے تو آڑے سارے آن دے دین اندرنا اللہ اکبر خیبر جنہوں فتح ہویا ہے نا 16 قلعے سن خیبر دے اندر 15 قلعے فتح ہو گئے ایک قلعہ باقی ہے بڑی جناب جنگ ہو رہی ہے بڑی لڑائی ہو رہی فتح نہیں ہو رہا رات پہ گی تے آقا فرمان دینے صاحب مونا رام کر لو تسی صبح میں او دے ہاتھ چ فتح دا جھنڈا پکڑا مانگا جدے آتے اللہ فتح کر چھڑے گا وہ ایسا بندہ ہے کہ اللہ بھی یو دے نال پیار کردہ ہے اللہ دے رسول بھی یو دے نال پیار کردہ ہے او اللہ تے اللہ دے رسول نال محبت کردہ ہے صحابہ کرام آرام کنے کرنا سی ہر صحابی دے دل تمنا جاگ پئی کاش میں عظیم انسان ہوا او خوش نصیب ہوا جدے نہ رب بھی پیار کردہ ہے تے اللہ دا نبی بھی پیار کردہ ہے کاش مینوں لب جائے تلوار صبح دن چڑھیا تے میرے پیغمبر دے صحابہ کٹھے ہو گئے تے آقا فرمان دینے اینا علی ابن طالب علی کیتے وے تے آقا علیہ السلام نو دسیا گیا سونے ہو جناب علی دیاں کھنچ درد ہوندی پئیے جناب علی رضی اللہ تندیاں کھن درد ہو رہی نے تے آقا علیہ السلام فرمان دینے علی نو میرے کو لے کے آؤنا فرمایا علی جی کی گل ہوئی اللہ دے نبی اکھاں بڑی اندرت پیوں دیاں میرے پیغمبر نے اپنا لعاب دہن نکالیا جناب علی پاک دیاں اکھاں میں چپا دیتا حضرت علی فرمان دینے انج اکھاں نو آرام آیا انج تے کدی نہیں آرام آیا انج سکون لب گیا تے میرے پیغمبر نے تلوار پکڑائی میرے پیغمبر نے علم پکڑایا فرمایا جاؤ علی تے اللہ دی رحمت دے فتح کرونا مگر علی گل سن لے پہلے انہوں نے اللہ دی وحدانیت دا درس دینا ہے دین وال بلانا ہے اگر تیری دعوت تے ایک بندہ بھی مسلمان ہو گیا سرخ اونٹھاں تو بہتر ہوئے گا اللہ اکبر حضرت علی اترے میدان دے اندر سارے انہوں پہلے دعوت دیں دے جڑا مان لیندہ ٹھیک ہے جڑا نام مندہ انہوں قتل کیتا جاندہ تے آریا جے ایک جوان جدا نام مرحب ہے یہودیاں دا بڑا تگڑا جوان تے علاقے دا بڑا بڑا پہلوان ہے کہن لگا لوگو اچھی اچھی کہیں گا اوہ لوگو میرا نام مرحب ہے میں میدان چترا ہزارانو دڑان دی قابلیت رکھنا وا تے مینوں جنگ دا بڑا جنون ہے اللہ اکبر حضرت محترم چلتا آ رہا ہے تے حضرت علی رضی اللہ تند نالے دا ٹاکرا ہو گیا تے حضرت علی فرماتے نے مرحب سن میرا نام حیدر میری ماں نے رکھے آئے حیدر دمانی ایسا شیر جڑا بار بار جناب حملہ کرے بار بار جناب اللہ اکبر جپٹ دے وے مینوں اللہ تعالیٰ نے حیدر بنا ہے میری ماں نے میرا نام حیدر رکھے آئے حضرات محترم پھر مقابلے دے اندر آئے نا تے مرحب کہن لگا جی تو آڈا میرا تے مقابلہ ہی کوئی نہیں تے حضرت علی فرماتے نے جدوں مقابلے چاہیں گا ہاتھ وچ ہاتھ پے گا تے لگ پتا جائے گا کہ کیڑے رب دے شہر نال تیرا مقابلہ ہے حضرات محترم تھے مرحب نے بھی حضرت علی رضی اللہ تن تے
وار کیتا اللہ دی رحمت نال جناب علی نے روک لیا ہے تے حضرت علی نے جدوں وار کیتا نا تے مرحب دے دو ٹکڑے کر کے زمین تے ٹھیر کر چھڑیا ایک کون لوگ نے فرمایا اولائک حزب اللہ الا ان حزب اللہ ہم المفلحون میرے پیغمبر دے صحابہ ایڈے شجاعت والے نے اللہ اکبر اوے نا لے کے علی مولا دا تے دل میرا ٹھارے جاندہ ہے غلط فہمی بھی دور کر جو بابی حضرت علی نو مندے ہی نہیں وہ پتہ نہیں کیڑے بابی نے اسی تے اللہ دی رحمت نال مندے ہوں ساڑا ایمان علی ہے ساڑی جان علی ہے حضرت علی رضی اللہ تعالیٰ نا لے کے علی مولا دا نا لے کے علی مولا دا تے دل میرا ٹھارے جاند ہے جا پوچھ جا کے اس تلوار کوڑوں حیدر دے کی تیوار کوڑوں حیدر دے کی تیوار کوڑوں مرحب کافر مر جاند ہے تے دل میرا ٹھارے جاند ہے تے دل میرا ٹھارے جاند ہے ان مومن دا میں پیر آقا سچ آکھاں تے آقا دا ویر آکھاں سچ آکھاں تے مدنی دا ویر آکھاں او جڑا کافرانوں تڑپاند ہے تے دل میرا ٹھارے جاند ہے تے دل میرا ٹھارے جاند ہے تو حیدر نو سر دا بلال تو انج دا مزاج بنا حیدر نو سر دا تاج بنا تو انج دا بلال مزاج بنا حیدر نو سر دا تاج بنا منکر سڑ مر مر جاند ہے تے دل میرا ٹھارے جاند ہے اوے جنوں حیدر دے نل پیارو سی سو رب دی بیڑا پارو سی سو رب دی بیڑا پارو سی ایویں لوکاں روڑا پایا درنو مندے نہیں باقی صحابہ دیاں گلاں کردے نے آئے نہیں سونیا اسی ابو بکر دی صداقت دے بھی قائل ہاں فاروق اعظم دی عدالت دے بھی قائل ہاں حضرت ذوالنورین دے حیات سخاوت دے بھی قائل ہاں حیدر قرار دی شجاعت دے بہادری دے بھی قائل ہاں اسی صحابہ نال بھی پیار کرنے ہاں اہل بیت نال بھی محبت کرنے ہاں میں تے کیا کرنا صحابہ ساڑی آنکھ دے تارے نے اہل بیت سانو جان تو میں پیارے اسی محبت کرنے والے لوگ ہاں اسی ونڈا پان والے نہیں تے میں کئی باری آکھیا اسی ڈنڈی نہیں مار دے سانو پتہ ہے جنہ ڈنڈی ماری انہوں نے ڈنڈے بڑے پینے انہوں نے بڑے ڈنڈے پینے نے اللہ اکبر اے جنوں حیدر دے نل پیارو سی سو رب دی بیڑا پارو سی سو رب دی بیڑا پارو سی جو محمدی عقیدہ بناند ہے تے دل میرا ٹھارے جاند ہے تے دل میرا ٹھارے جاند ہے کتنے شجاع میرے پیغمبر دے صحابہ آخری بات سنا پا بات ختم کریے حضرات نے محترم جنگ موتا دا موقع ہے نبی پاک نو پتہ لگے یا 3 لاکھ بندہ یا 1.5 لاکھ بندہ یا 90,000 بندہ مدینے تے حملہ کرنے والا ہے موتا دے علاقے وچوں میرے پیغمبر نے مشورہ کیتا صحابہ نال اے جے تو بہتر ہے اسی پہلے ہوندہ تے حملہ کر دیئے 3,000 دا لشکر تیار کیتا تے آقا علیہ السلام فرماندے نے اس لشکر دا جڑا امیر ہے حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ ہونگے تے زید بن حارثہ اگر شہید ہو جائے نا تے پھر اس لشکر دی امیر حضرت جعفر تیار رضی اللہ تعالیٰ ہونگے اگر حضرت جعفر تیار بھی شہید ہو جامنا پھر اس لشکر دی امیر حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ ہونگے اگر وہ بھی شہید ہو جان پھر جناب مسلمان جنہوں مرضی اپنا امیر منتخب کر لون رب دے شیر گئے میدان اندر ایک یہودی گل سن رہا سی
سی انہیں مسلمانوں آکھیا گل سن لو میرا ایمان کہندا ہے اے تینوں شہید ہو جانے نے جنہ دا نبی پاک واری واری نام لے آئے نبی پاک دی زبان وچوں میں کدی جھوٹ نہیں سنیا کدی آپ دی زبان دی نفی نہیں ویکھی جو نبی پاک فرما دیندے نے او ہو جاندا ہے حضرات محترم وا سونیا تیری صداقت تو قربان جاواں یہودی بھی اعتراف کر دے میرے نبی دیاں گلاں دا آقا علیہ السلام دے صحابہ کے جنگ شروع ہو گئی لڑدیاں حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ شہید ہو جاندے نے تے حضرت علی المرتضی دے بھائی حضرت جعفر تیار رضی اللہ تعالی عنہ نے انج کر کے اسلام دا علم ہاتھ اندر پکڑ لیا ہے اگے بڑھدے جا رہے لڑدے رب دے رستے اندر قتال کردہ رب دا شہر اگے بدا پیا ہے ایک ظالم نے تلوار ماری تے حضرت جعفر تیار دا جناب سجا بازو قلم ہو کے زمین تے گر پیا تے حضرت جعفر تیار نے کھبے ہاتھ دے اندر تلوار پکڑ لئی اوے فیصلہ بادیو ایتھے جناب سانو زکام ہو جائے تے نماز پڑھن نہیں آندے سانو جناب پیر وچ کنڈا لگ جائے تے بہانے بنان لگ پینے بازو کٹیا پیا نبی پاک دے یار دا کھڑائی میدان اندر ڈٹ کے ہاتھ چنڈا پکڑ کے علم پکڑ کے اسلام دا ایک ظالم نے تلوار ماری کھبا بازو بھی قلم ہو گیا حضرت جعفر تیار نے اپنیاں لتاں نال پیراں نال جناب چنڈا پکڑیا انج کر کے پکڑیا چنڈے نو تے اللہ دے رستے اندر اگے بڑھدے جاندے نے لڑدا رب دا شیر حضرات محترم انج تلوار وجی نا آپ دے سینے دے اندر تے آپ دا کندھا کٹیا انج جناب پیٹ دے ولائی تلوار تے جناب زمین تے گریا رب دا شیر لڑدا ہویا انا للہ و انا الیہ راجعون حضرات محترم حضرت جعفر تیار شہید ہو گئے تے حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ نے وہ جناب پرچم نو پکڑ لیا تے مسلمانہ نے انہوں نے اپنا امیر منتخب کر لیا تے حضرت جعفر تیار شہید ہو گئے تے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ فرمان دینے جدوں حضرت جعفر تیار دی میں ڈیڈ باڈی نو ویکھیا حضرت جعفر تیار دے جسم تے 50 تو ہی زیادہ زخم لگے سن پر اللہ دی قسم ایک زخم بھی ایسا نہیں جڑا جعفر دی کانڈ تے لگے ہوئے اتنا دلیر میرے پیغمبر دا صاحب ایک زخم ایسا نہیں ہے جڑا آپ دی کانڈ تے لگیا سارے زخم سینے تے اینہاں نو کہندے نے رب دے سپاہی فرمایا اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون اللہ کو دعا ہے والے کریم صحابہ کرام دی سیرت نو سمجھن دی اپنان دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.